الحمد لله الذي قدر الخلق ونور الخلق الذي أكمل الكائنات نشهد أن لا إله إلا الله وحده ونشهد أن سيدنا محمد محمود المقام عند قدر صاحب صد احترام معززین محترمین موحدین مخلصین سامعین عزیز ساتھیو السلام علیکم. اللہ تعالی دی ذات دا
بے شمار شکر ہے۔ بحمد اللہ مرکزی اشاعت التوحید والسنہ دے مخلصین موحدین غیور افراد دے دلان دے اندر عظمت اور عزت قرآن موجود ہے۔ موسم دی خرابی دے باوجود پھر بھی تساں احباب جرأت اور غیرت ایمانی دا ثبوت دیتے ہو یا جوک در جوک تشریف لے آئے ہو۔ اللہ پاک تہاڈا اے آوڑا اپنی بارگاہ دے اندر منظور و مقبول فرمائے۔ اور میرے برادر راجہ محمد ندیم صاحب نے بڑی مخلصانہ محنت اور کاوش فرمائی، اور پھر انہاں دی دینی دل لگی اور محبت دا بیان ثبوت یہ بھی ہے کہ دنیاوی مصروفیات دے باوجود انہوں نے اپنے لخت جگر نو قرآن مقدس حفظ کرایا ہے۔ تقریباً اج دے اس اجتماع تو تین یا چار دن پہلے اس بچے نے حفظ قرآن مکمل فرمایا۔ دعا ہے کہ اسی طرح اللہ پاک اس گھرانے نو اپنے دین دے نال وابستگی نصیب فرمائی رکھے۔ سب تو بڑی مینوں خوشی اس بات کی ہے کہ بحمد اللہ و بفضل اللہ جو قرآن و سنت دا مخلصانہ پودا حضرت علامہ احمد سعید خان صاحب رحمۃ اللہ تعالی علیہ نے لگایا ہے، الحمدللہ اج او پودا ایک درخت دی شکل اختیار کر چکا ہے۔ سبحان اللہ۔ مینو اتھے آون تو پہلے ادھا پونا گھنٹہ شیخ مولانا محمد طیب صاحب حافظہ اللہ دا فون آیا کہ میرے ایک عزیز دا ایکسیڈنٹ ہویا ہے، کافی زخمی ہے اور اس دا آپریشن بھی ہو گیا ہے ہون ہی، اور میں آپ بھی بہت علیل ہاں بیمار ہاں، میرے واسطے اور میرے اس عزیز واسطے خصوصی دعا کرے ہے جو اللہ پاک صحت شفا قابل نصیب فرمائے۔ انہوں نے خود ہی فرمایا کہ میں انشاءاللہ
ضرور تہاڈے اس اجتماع دے اندر شریک ہونا ہے۔ بہرحال انہوں نے اپنا یہی اعتذار پیش کروایا، جس دی وجہ تو انہوں نے فرمایا کہ میں حاضر خدمت نہیں ہو سکتا۔ بہرحال دعا کرو جو اللہ پاک انہوں نے اس مریض نو بھی صحت قابلہ نصیب فرمائے اور انہوں نے بذات خود نو بھی اللہ شفا نصیب فرمائے۔ میرا چونکہ میں اس وجہ تو سٹیج تے جلدی حاضر خدمت ہو گیا کہ میرا یہ ارادہ ہے کہ بھائی نعیم اللہ تقریر کر لی سی، اس کے بعد اپنے احباب کے سامنے موسم کی خرابی کی وجہ تو معذرت کر سائیں، تاکہ انہوں کے بیان تو بعد ہی یہ نشست ختم کر دیتی جائے۔ مگر میرے کرام کاتبین مخلصین نے حکمن ارشاد فرمایا کہ نہیں، کچھ نہ کچھ بیان ہونا چاہیے۔ کرامن کاتبین دا حتمی فیصلہ نہ سمجھدے ہویا میں تواڈے سامنے گزارش ہاں فرمائی ہے کہ کچھ منٹ معروضات دا ہونا چاہیدا ہے یا نہیں ہونا چاہیدا ہے جی؟ دو بجے تو جڑے میرے احباب کھڑے ہیں ذرا او کوئی اشارہ کرے نا تاکہ انہاں دی آسانی دا بھی احساس رکھے۔ دو گھنٹے سڈے اس اجتماع کا مقصد جو ہے کسی مذہبی جماعت تے کیچڑ اچھالنا یا کسی دی شخصیت تے تنقید کرنا قطعاً مقصود نہیں، اور نہ ہی جان بوجھ کے کسی دی دل آزاری کرنے دا ارادہ ہے۔ اللہ گواہ ہے کہ ساڈا اس اجتماع دا مقصد یہ ہوتا ہے ہمیشہ واسطے بھی اور اج بھی کہ آئے دن مسلمان قوم دے اندر بے دینی بے حیائی فحاشی عروج تے جا رہی ہے، تو کیوں نہ ہوئے کہ اساں اپنے ہی مسلمین نو کٹھا کر کے قرآن و سنت دواز کریے، ہو سکتا ہے ساڈے بیان نال انہاں دے اندر تبدیلی پیدا ہو جائے۔ تبدیلی دے خواہش مند تو سیاست دان بھی ہیں، مگر پتہ نہیں وہ کیسی تبدیلی چاہتے ہیں۔ اساں مسلمانہ دی خواہش یہ ہے کہ ساری زندگی کے اندر پیغمبر دی سیرت پیدا ہو جائے، اللہ دا قرآن اور پیارے محبوب محمد معصوم صلی اللہ تعالی علیہ وسلم دی سنت دا بیان ہوئے،
ہو سکتا ہے کہ کسی سنن والے انسان دی زندگی دے اندر اللہ عزت اور حیا پیدا فرما دے. نہ ساڈا مقصد کوئی سیاسی جوڑ توڑ ہے, نہ اج تک ساڈا کوئی سیاست نال تعلق ہے, نہ ہی ہو رہا ہے, اور نہ ہی ساڈا کسے دوتے کو فتوے بازی کرنا یا کسے دی پگڑی نو اچھالنا دا مقصد ہے. اس پر فتن دور اور تاریخ ظلمات دے اندر ڈوبے ہوئے انسان نو نور ایمان دی طرف دعوت دینا مقصد ہے. تو سبھی بے حمد اللہ و بے فضل اللہ اسے وجہ تو تشریف لے آئے ہو کہ ہو سکتا ہے کہ اسا اس نیت اور جذبے نال جائیے اللہ پاک ساڈے ایمان نو تقویت نصیب فرما دے رہے اور مزید ساڈے ایمان دے اندر نورانیت پیدا فرما دے. اللہ کی رضا کی خاطر آئے ہو, واقعتاً اللہ کی رضا واسطے ہی آئے ہو, تو کسے دتے ذاتی احسان نہیں فرمایا. کھلبلی مچ گئی کہ مولانا محمد طیب صاحب کیوں آ رہے ہیں. تمہوں میں حقیقت دسا کہ قلبی طور تے او میرے نال ابا جی رحمت اللہ علیہ دی وجہ تو بہت زیادہ محبت کرتے. اگر او میرے نال محبت کردے ہیں تو میں بھی اسے وجہ تو انہاں دی عزت احترام کر. کچھ اس قسم دے تماشائی بھی ہوندے ہیں ہر گروہ دے اندر, ہر جماعت دے اندر انہوں نے دور بھی نہ فٹ کیتی ہوندی. او ویکھو جی مرکزی علامہ صاحب دی گئی ختم ہو گئی. اچھا جی وت کوئی اے بھی فکر مرکزی شاہد توحید دا تبل وہ خبر اڈاون والا سینے تے ہاتھ رکھتا جو بیٹھو وڈا کو مرکزی دا ہو سی. بھائیو میں اگے بھی کئی مرتبہ عرض کر چکا ہوں, یہ نہ کوئی دنیاوی جماعت ہے, دنیاوی تے نہ ہی سیاسی جماعت ہے. جب تک قرآن و سنت دا نظریہ دنیا تے قائم ہے انشاءاللہ مرکزی شاہد توحید و سننا بھی قائم ہے. مرکزی شاہد توحید و سننا کسے فرد واحد دا نام نہیں, ایک نظریات دا نام ہے. تے نظریات کی بنیاد ہے اللہ دا قرآن اور پیارے محبوب محمد معصوم کی زبان اور فرمان. قیامت والے دن اللہ نے قرآن پاک کو اٹھا لے گا, تو جدو تک اس روئے زمین تے اللہ دا قرآن ہے انشاءاللہ مرکزی شاہد توحید و سنت دا پیغام بھی جاری ہے. خیر بہرحال اللہ دا محبوب محمد معصوم صلی اللہ تعالی علیہ وسلم تشریف لے آئے, انہاں دی شخصیت صورت سیرت کردار نو اللہ کریم نے ایسا تیار فرمایا
کہ کسے دشمن تو دشمن ترین انسان نو بھی اعتراض کرن دا موقع نہ ملے. ہر مذہب والا یہ تسلیم کرتا ہے کہ سوہنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک ایسی شخصیت دنیا تے ابھر کے آئی ہے جس کی صداقت بھی بے عیب تے لا ریب ہے اور جس کی رسالت بھی لا ریب تے بے عیب ہے. اللہ دے پیغمبر نے جس دور دے اندر آ کے اپنا منصب نبوت دا اعلان فرمایا اللہ دی قسم ہے تساں اللہ دا قرآن پڑھ کے مطالعہ کر کے دیکھو دشمنان پیغمبر دیاں جتنیاں بھی تانوں صفحہ نظر آ سن تو صفے اول دے اندر تانوں نظر آ سن تو اس وقت دے علماء نظر آ سن جتنا نے پیغمبر نال مخالفت تے دشمنی کرن دے اندر پہل نہیں کی تھی. سب تو پہلے دشمن اگر پیغمبر دے بڑے ہیں تو علماء دا ٹولا بڑھا. حالانکہ پیغمبر دو ٹوک الفاظ نال اپنا موقف بیان فرمایا کہ کوئی تواڈے وچوں مینوں صافی آتا ہے کوئی بے دین آتا ہے کوئی پیرا فقیرا دا منکر آتا ہے کوئی اولیاء اللہ دا گستاخ آتا ہے کوئی ساحر کہہ رہا ہے تے کوئی مادر پدر آزاد مینوں مشہور کہہ رہا ہے. یہ میرا کوئی ذاتی پیغام نہیں, اصل دے اندر اس پیغام نو خود اللہ نے پسند فرمایا. ان الدین عند اللہ الاسلام, اللہ کا پسندیدہ مذہب ہے تو اس کا نام ہے اسلام. تو پیغمبر نے جدہ وضاحت فرما دیتی ہے کہ میرا ذاتی مسئلہ نہیں بلکہ ایک پسند کہی دیا ہے اللہ دیا ہے. ہون تو کم از کم مولویاں نو اختلاف پیغمبر نال نہ کرنا چاہیے کہ پیغمبر اپنی بات نہیں کر رہا بلکہ کہیں دی آنکھی ہوئی پہنچا رہا ہے اللہ دی. مگر دیکھ لو ابو اللہ کا قرآن فرماتا ہے مختلف الذین اوتوا الکتاب الا من بعد ما جاءهم العلم, باوجود اس دے کہ انہاں دے پاس علم بھی موجود ہے مگر پھر بھی اختلافا انہاں نے پیغمبر نال اختلاف کرن تو کھلوتے. علم اس بات کا انہوں کے پاس آئی کہ واقعی یہ آخری آون والا محمد بھی سچا ہے, دل مقدس سے آون والی کتاب بھی سچی ہے, یہ دا مذہب بھی سچا ہے, اس کا پیغام بھی سچا ہے, اس کی دعوت بھی سچی ہے. اس تورات اور انجیل دا وہ پہلے بھی مطالعہ کر چکے ہیں کہ جیسا آخری پیغمبر دیا نشانیاں تے علامات اللہ دی کتاباں نے پہلے بیان فرما دیتا ہے وہ ساری علامات اگر 100% فٹ ہو گئی انت وجود محمد رسول اللہ دی. جاءہم العلم, انہاں دے پاس علم بھی موجود ہے
مگر پھر بھی وہ جنہ کول علم ہوئے اسے نو عالم آخیا ویندا ہے، اسے نو کیا آخیا ویندا ہے؟ بولو ما جاءہم العلم اہل علم لوگاں نے اختلاف کیتا میرے محمد کے مذہب اسلام نال، سوال پیدا ہوتا ہے جب وہ جانتے بھی ہن سمجھتے بھی ہن اہل علم بھی ہن پھر انہاں پیغمبر دے مذہب نال اختلاف کیتا کیوں ہے؟ اگو اللہ دا قرآن فرماتا ہے باغیم بینہم، ایک بار لفظ بولو باغیم بینہم، صرف زد اور تعصب کی وجہ تو انہوں نے میرے پیغمبر نال اختلاف کیا، ورنہ اندر انہوں کا بھی منتا ہے کہ محمد بھی سچا ہے، محمد دا قرآن بھی سچا ہے۔ بغیم بینہم صرف ذاتی انعام کے تعصب کے زد کی وجہ تو انہوں نے پیغمبر کا انکار کیتا، تو اللہ فرماتا من یکفر بآیات اللہ فإن اللہ سریع الحساب، بھاوے کوئی مولوی ہوئے تے بھاوے کوئی پیر ہوئے تے بھاوے کوئی وڈا یا چھوٹا یا اچا یا جھکا ہے، جوان ہے یا بڈھا ہے، مرد ہے یا عورت ہے، عربی ہے یا اجمی ہے، چھوٹا ہے یا بڑا ہے، سید ہے یا شاہ ہے، گدا ہے، علماء ہے، جو بھی اپنے نام دے نال نسبت رکھتا ہے، اللہ فرماتا من جیڑا ساڈے قرآن دی آیات دے نال کرے انکار کرے کفر فإن اللہ سریع الحساب، ول اس نو ان پہ لگام ہو کے زندگی نہیں گزارنی چاہیے، وہ سوچنا چاہیے کہ ایک اللہ کے دربار کے اندر بھی ایک عدالت کی کچہری لگنی ہے، اتنے جب میں پیش ہونا ہے، اس وقت جب اللہ کے دربار حاضری ہونی ہے، اللہ نے سب تو پہلے ویکھنا ہے کہ اس نے میرے قرآن کی عزت کی یا نہیں کی، میرے محمد کی عزت کی قدر کی ہے یا نہیں کی، کیونکہ محمد کی عزت کا گواہ بن کے آیا تو قرآن آیا ہے، قرآن شاہد بن کے آیا ہے تو محمد مصطفیٰ کا آیا ہے، جس بندے کی زندگی کے اندر قرآن نال اختلاف ثابت ہو گیا وہ چاہے چھوٹا ہے یا بڑا ہے جہنم کا بالن کا ہو سکتا ہے، کبھی میرے محمد کا امتی نہیں ہو سکتا۔ نعرے نہ مارو میری مارو ذات رو غور نال سنو، اور مینو اللہ نال امید ہے انشاءاللہ میرے اندر دی نیت خدا جاندا ہے، انشاءاللہ جے تھوڑی میں قرآن پڑھ دیا رہنا ہے بارہ اس دا قطرہ ہی نہیں جاندا ہے انشاءاللہ۔ ایک واری نعرہ جے مارنا ہی نہیں تو اللہ اکبر دا این بلند آواز نال نہیں ہو جے ایک واری تمبو تا حال ہو جائے بینہم، سب تو پہلی مخالفت علماء نے کیتی ہے پیغمبر نال، تے جڑے ہن مکے دے قریشی انہاں چ اے پہلا پیغمبر آیا سونا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اس واسطے قریشیاں نو امی آکھیا جاتا ہے، ان پڑھ ہن جٹ ہن، بنی اسرائیل کے اندر پیغمبر بھی آندے رہے تھے اللہ دیا کتاباں بھی آ دیا رہے، بنی اسرائیل کے اندر علماء ہیں، قوم قریش جڑی ہے اے ان پڑھ، تو قریشیاں نو آ کے سونے محمد مصطفیٰ دے خلاف پٹیاں جڑے اصل دے اندر پڑھاون والے ہیں وہ بنی اسرائیل دے مولوی ہیں،
کیونکہ وہ تو ہم جٹ جا قریشی انہوں تو پتا کوئی نہ آئی وہ تو کھلوتے ہیں صرف پیو دادے کی گل سے انہوں آ کے پٹھیاں پٹیاں آ کے پڑھائیا تو علماء یہود و نصارا نے پڑھایا ہوں اے سوال کرو ہوں اے کرو تے یوں کرو تے فلا کرو معلوم ہوتا ہے جٹوں سیدھے راہ تے لاویں تا وی مولوی تے جے انہوں گمراہ کریں تا وی کرما لو سارے حق جی دعا کی رکھی کرو اللہ شاہ سانو اسلام تے قائم و دائم رکھے سارے حق تے تو سب کلو ہو کے آمین ہی نہ آکھڑی ہوئی اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آ کے جدا پیغام سنایا ہے مختلف قسم کے سوالات لے کے علماء ہے میری تمہیدی سمجھو یا ابتدائی معروضات سمجھو میرے سمجھاون کا مقصد یہ ہے دو چیزاں اللہ دا پسندیدہ مذہب جیڑا پیغمبر لے کے آیا اس کا نام کیا ہے بولو شاہ اللہ دا پسندیدہ مذہب کا نام کیا ہے بولو اچھی آواز بولو اسلام ہے دوسری بات میں کہیں سمجھانا چاہتا ہوں کہ ہر دور کے اندر جو پیغمبر نال بھی اختلاف کیتا ہے تو سب تو پہلے فرنٹ لائن تے ہے تو علماء ہے کون ہے علماء علماء ہے اسے واسطے اللہ نے فرمایا انما یخش اللہ من عباده العلماء اصل دے اندر میرے کاغذ دے اندر عالم وہ ہے جیہدے دل وچ میں رب دا ڈر موجود ہے کہندا ڈر ہوئے اللہ یخش اللہ جنہاں لوگاں دے دل دے اندر خدا دا خوف ہوندا ہے خشیت الہیہ دے پیش نظر اللہ دا قرآن دا پیغام سنائی دے اللہ دا وعدہ ولی ہو جائے علماء دی مخلصانہ محنت نوں میں اللہ کدی ضائع تے برباد نہیں ہوگا اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم تشریف فرما ہن کچھ وفد آ رہے ہیں ایہوئی نیت لے کے علماء دا ٹولا آ رہا ہے سونے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے اگے سوالات کرن واسطے مگر میرے محبوب کی تو یہ عادت شریفہ ہوتی ہے کہ محمد سونا ٹردا ودا ہویا تبھی قرآن ودا پڑھتا ہے جی بیٹھا ہے تبھی قرآن بیٹھا پڑھتا اللہ دے پیغمبر محو تلاوت دورو جڑا وفد آ رہا ہا جو جو نزدیک آندے گئے تلاوت قرآن دی آواز انہاں دے کنا تے پہنچی کو منظر ایسا کوئی بے مثال آئی جس منظر نو اللہ نے خود قرآن دے اندر بیان فرما دیتا ہے یہ تو پھر اللہ ہی جاندا ہے کہ اس موقع تے میرا محبوب محمد الرسول اللہ کیڑی سریلی آواز نال قرآن پڑھ دا بیٹھا ہوگا اذا سمعوا ما انزل الى الرسول ترى أعينهم تفيز من الدمع مما عرفوا من الحق الله فرمان دا إذا سمعوا جدا انہوں نے سنے ما انزل
اس کتاب نو جڑی اتاری گئی ہے الی الرسول میرے خاص رسول تے او خاص رسول دنیا تے آیا ہے تا میرا محمد رسول اللہ ہے اللہ فرماندا ہے اذا سمعوا ما انزل الى الرسول جدوں انہاں نے میرے محبوب دی زبانی قرآن نو سنیا ہے سن دے گئے تو کن چو آواز ٹپدی گئی تے ون کے سچی ان مولویاں دے دل تے ضرب ون کے لائی دل نال جدا ٹکرائی ہے اگوں دے دل دے تالے اللہ کھول کے مجھ قرآن واڑ دیتا جدا قرآن اندر وڑیا ہے ایڈے خوش ہو گئے خوشی دی وجہ تو اللہ دا قرآن فرماندا ترا اعینہم میرا محمد پاک اس وقت جے تو اپنی نظراں اٹھا کے انہاں مولویاں ول ویدا تفیض من الدمائے انہاں دی اکھاں وچوں آنسواں دیاں ناراں واندیاں پیاں جھڑیاں لگیاں کھلیاں لڑیاں پرو پرو کے آنسواں دیاں پیاں نکل دیاں کس وجہ توں کیونکہ انہاں مولویاں نوں پتہ لگ گیا ہے مما ملنا ہے تو صرف اسے میرے محمد الرسول اللہ کو ملنا ہے تے اللہ دا پیغمبر کیڑی کتاب بیٹھا پڑھدا او تورات دے عالم انجیل دے عالم مگر انہاں دے دل نے منیا ہے عرفو من اللہ حق یہ حق لگنا ہے سچ ملنا ہے تو اس کتاب جو ملنا ہے جڑی کتاب محمد دی زبان پڑھ رہی اچھا صرف انہوں نے زبان نال پچھلے سال کو یاد ہے مانا بڑا نا بڑا ہاں ان شاء اللہ دعا کرا جان شو ہوں کرا نا بولا شو ساؤنڈ خراب ہو گئے ساؤنڈ نالے دے مولوی میں گل کی بڑے ساؤنڈ دا کوئی مسئلہ بن گیا ساؤنڈ دا مما عرفوا من الحق حق ملے آئے تو محمد الرسول اللہ کو ملے آئے صبح
سبحان اللہ تے ول اگو کے اترا پے کرندے ربنا آمنا اسا صرف زبان نال اقرار نہیں پے کرندے بلکہ ساڈا دل پیا دوائیاں دیندا ہے کہ جے دنیا تے سچ ملنا ہے تا محمد پاک دی زبان چوں تے زبان چوں نکلن والے قرآن چوں سبحان اللہ کہہ رہے ہوں فکتبنا مع الشاہدین ساڈا نام انہاں دے وچ لکھ دے جڑے تیرے پیغمبر تے تیرے قرآن دیاں سچیاں گواہیاں دیندے ہن انہاں نوں نال مرید آکھن لگے کے پے کرندے ہو تہاڈوں تاں پچھے وڈے وڈیاں عزتاں دیون والی دنیا اے تے عزت نوں ٹھوکر پے مرندے ہو جماعتاں اپنیاں چھڑیندے پے ہو نظر نیازاں تے عقیدتاں نوں ٹھوکر پے مرندے ہو سوچ تاں لو مشورہ تاں کر لو انج جو محمد دی اک آواز نوں سن کے تے مسلمان ہوندے پے ہو پہلے سوچو وچار تاں کر لو اگوں انہاں نے آکھیا اے مولانا لا نؤمن باللہ ہر گئی جدا حق وی آیا کھلوتا ہوئے جدا سچ وی رڑے تے چڑھ کھلوے تے وال وی اسا جماعت نال ویکھے ودے ہوئے اسا اپنے مرید دا خیال تے اپنی دستور و منشور دا خیال کریے ول تے سمجھو ٹھڈے دودھ نو پھوکے مارنے والا بد نصیب ہو سکتا ہے لہذا جدا اللہ دے قرآن دی سمجھ آ گئی ہے حق تے سچ دی سمجھ آ گئی ہے ہن بھاویں جماعتاں رہن تے بھاویں نہ رہن اسا مرد مرد سکتے ہیں مگر محمد دا ساتھ کدی نہیں چھوڑ سکتے معلوم ہوندا ہے مولویاں دی ضد دا علاج ہے تا قرآن ہے جڑی کتاب ہے قرآن بولو قرآن چھڑکے ہوئے نو راہ ہدایت لے آون دا علاج ہے تا بولو بھلے ہوئے نو راہ ہدایت لے آون دا خزانہ تو قرآن بھلے نے ہو شاباش جے کہنو ہدایت دی پٹڑی تے چلنا ہے تو قرآن جے کہے مولوی نو ہدایت تے لے آونا ہے تو قرآن کہے جماعت نال اتفاق کرنا ہے تو قرآن نال جڑا قرآن نالوں پھٹ گیا ہے او مرکزی نالوں ہی پھٹ گیا ہے مسلمان نالوں ہی پھٹ گیا ہے اللہ فرماندا ہے جوڑ جے پیدا کرنا ہی نے تے میرے قرآن نال جوڑ پیدا کرو تے جس دا جوڑ میرے قرآن نال بن جاوے میرے قرآن دا پہلا اثر جڑا ہوندا ہے اللہ فبین قلوبے کو میرا قرآن بن کے ٹوٹے ہوئے دلوں نو جوڑ دیندا ہے پھٹے ہوئے دلوں نو کٹھا چکرندا ہے جد دل کٹھے ہو جاویں فاصبحتم بنعمتہ اخوانا ولے قرآن مسلمانوں نو آپس دے اندر پھرا پھرا بنا دیندا ہے ول انہاں دے دلوں نو کٹھا چکرندا ہے ول مسلمان دا دل جد ایک ہو ویندا ہے ول انہاں دا عقیدہ بھی ایک ہو گیا انہاں
انہاں دی جماعت وی ایک ہو گئی، انہاں دا رہبر تے رہنما محمد مصطفیٰ بھی ایک ہو گیا، انہاں دا امیر تے قائد وی ایک ہو گیا، ول انہاں دی جماعت تے نظریات وی ایک ہو گئے۔ اختلاف تاں پیدا ہوندا ہے جدا اسلام دے خزانے والی کتاب قرآن نال جدا اختلاف پیدا ہو جاوے، اختلاف مٹانا ہے تو قرآن نے مٹانا ہے۔ اللہ فرمائیتا ہے جدا وہ علماء یہود و نصارا آئے انہوں نے آگے فضائل اعمال دا حوالے دا مطالبہ نہیں کیتا، المحلت دا مطالبہ نہیں کیتا، نقشبندی تے سور وردی یا قادری یا پادری اونچا یا چھکا، کہے عالم تے سید تے شاہ دا مطالبہ نہیں کیتا، بلکہ انہاں دے کناں تے پہنچی ہے تو کیڑی کتاب دی آواز پہنچی ہے؟ بولو، انہاں دے کناں تے آواز پہنچی ہے تا اللہ دا قرآن پہنچیا ہے۔ اللہ دا قرآن جتھے آ کے زر بلا دیتا اتھے مولویاں دی ضرورت نہیں ہوتی، اتھے مفتیاں دے فتوے دی ضرورت نہیں ہوتی، اتھے قائم اگے تے چھوٹے دی سپورٹ دی ضرورت نہیں ہوتی، اتھے قائمیانے دی سپورٹ دی ضرورت نہیں ہوتی، اتھے کسے اکابر تے مشاہد دی ضرورت نہیں ہوتی۔ اللہ فرماندا ہے جے ول تینوں کسے دنیا دی تائید تے نصرت دی ضرورت پہ جاوے، اللہ فرماندا ہے تو میرے قرآن نال جتھا مار کے رکھ، میرے محمد دی سنت نال وپار رکھ، میرا تیرے نال وعدہ ہے کہ اسا ول دنیا تے تیری کنڈ کدی نہ لگن دی سائے، جڑے بندے دا تعلق میرے قرآن نال پیدا تھی ونے جیدا عمل میرے محمد دی سنت والا زیور پیدا ہو جائے، انہیں سمجھو مذہب اسلام تے آ گیا ہے۔ جدا مذہب میں رب دی پسندی دا ہے، میری پسند والے مذہب تے چلن والا مسلمان ہوئی میری پسند بڑھ رہی دا۔ اللہ دے پاک پیغمبر محمد معصوم دی صرف تلاوت سنی ہے تو اس قرآن دا یہ اثر ہویا ہے کہ انہاں دی سال سال دیا بیماریاں دل جو اللہ نے مٹا چھوڑی، اللہ کریم نے فرمایا میرا پیغمبر ساڈے اسلام دا خزانہ بن کے میں رب دا قرآن ہے، تے تو جوان میرا مبلغ اسلام ہے، او بھائیو اسد سا کلمہ پڑھن والے مسلمان ہیں کہ نہیں؟ قرآن بھی ایک تے صاحب قرآن پیغمبر بھی تے مذہب اسلام بھی، بولو تے انہاں تریہاں نوں پسند کر کے کھلن والا بھی، بولو دیکھ لو جڑیاں جڑیاں چیزاں اللہ دیاں پسند ہیں اگو بے دین بندہ انہاں نال اختلاف کریں، قرآن بھی پسند ہے تو کہیں دی مذہب اسلام بھی پسند ہے تو کہیں دی کہ سونا محمد الرسول اللہ بھی پسند ہے تو کس دی، بولو اللہ کریم فرماتا ہے جدا میرے محمد بھی ہکے کلمہ بھی ہکے مذہب بھی ہکے والے اس کلمے پڑھن والا مسلمان کیوں نہیں ہک پہ آندا، اودی وجہ مسلمان نے در بدر کتابات کٹھیاں کر لئیاں، کوئی لکھنؤ چ منگا لئیے تے کوئی دیوبند چ منگا لئیے، کوئی ایران چ منگائیدا پیا تے کوئی کتھوں پیا منگائیدا، اللہ فرمائیدا ہے جیڑی کتاب میں لوئے محفوظ
اسلام تو بیر نہیں جا سکتا کیونکہ یہ قرآن نہیں آیا تو قلب مصطفیٰ تے آیا ہے تے جن دل دے میرے قرآن دی ضرب لگ جاوے اس دل دے بارے والا اللہ دا قرآن کے پہ فرمائدہ آئے اولا اسلام آیا تھوڑے سارے دلوں کو جوڑن واسطے کس واسطے آیا دلوں کو جوڑن واسطے جدا جڑ جائے اللہ فرماتا اللہ فبین قلوبہم میں انہاں دے دلوں دی آپس وچ کٹھ دے دتی اے مسلمان دا دل تو اے مسلمان نالوں پھوٹ کے رہ سکدا اس واسطے دیکھو صحابہ کرام دے بارے اللہ فرماتا دلوں میرے پیغمبر نے تعلیم اور تبلیغ قرآن
انہاں دے وچ کوئی ایک بھی ایسا نہیں جڑا تو اے دے حق دے اندر نفرت رکھن والا، بلکہ روح واو قرآن سچ فرما رہے ہیں، اور خدا دی قسم ہے دنیا دی تاریخ مغالطے دا شکار ہو سکتی ہے، قرآن دے اندر مغالطے دا تصور بھی پیدا ہو سکتا ہے، لکھاں تاریخ آکھے علی بن معاویہ کی جنگ ہو گئی، حضرت عائشہ نال جنگ جمل ہویا، یہ سب غلط ہو سکتا ہے، اللہ دا قرآن غلط ہے، لڑائیاں تا ہوندیاں جدا اختلاف پیدا ہو، اللہ فرماتا ہے مسلمان کا دل کدی مسلمان نال اختلاف کر سکدا ہی نہیں، او سمجھے دے پئے ہو؟ ہاں تاریخ دے ورکے عمل نہ کرو، ہر ورکے تے جھوٹ دا تصور پیدا ہو سکدا ہے، تے دنیا تے آج جھوٹ نو بھی بتاون والی کتاب ہے صرف اللہ دا قرآن، بے شک کیڑی کتاب ہے؟ اللہ دا قرآن فرماتا ہے اخوانا، یہ آپس کیا ہے؟ پھرا ہے، یہ آپس اندر کیا ہے؟ یہ پھرا ہے، یہ آج کے دور دے پھرا نہیں، یہ او پھرا ہے جنہ دا مربی محمد مصطفیٰ ہے، سمجھ رہے ہو؟ تو میرے سمجھان دا مقصد کیا ہے؟ جڑا مسلمان ہے وہ کدی دوسرے مسلمان نال اختلاف بولو نہیں کر سکتا، اتفاق تے اتحاد دا خزانہ بڑھ کے آیا تو مذہب اسلام آیا، مندے ہو اسلام، تے مذہب اسلام دا خزانہ کیڑی کتاب پڑھ کے آئی؟ قرآن پاک، قرآن پاک دا، ہن تساں سارے الحمدللہ مسلمان بیٹھے تو آڑے بھی چو کوئی ہے جڑا آنکھ جو ایسا قرآن دی گل نہیں بندے، سارے اتفاق کر رہے ہو، کوئی بھی جٹا ہی چو کوئی بھی قرآن نال اختلاف جدا نہیں کرے سی تو کون کرے سی، بولو مولوی، مولوی کرے گا، جٹ بندہ قرآن نو کنڈ کرنا بھی حرام سمجھے گا، واقعی دھمیے لے اٹھی کے چاہ کے چمدہ چٹے دا ہے ہاں نال لیندا، مگر جے مولوی نو موقع ملے تو وہ ایتا لکھ کے تے عورتہ دے پٹا نال ہی بناوڑ تو کھلو دا، یہ کام کر سکتا ہے تو ملہ ہی کر سکتا ہے، عام جٹ مسلمان ہی کام جڑا جٹ مسلمان ہو سی وہ قرآن نو خالی کانڈ کرنا بھی کفر سمجھے گا، جڑا مولوی دین دا ٹھیکیدار ہو سی وہ قرآن لکھ کے ڈنگر دے گل وچ گھتی گل ہوتا گھتیندا کہ نہیں گھتیندا، گھتیندا ہے تو وہی دے رہا دھمکی والے والے گل ساری دی ہاڑ پٹھے وی بول دے ہن تے جناب فارش وی لتھی ہوئی آئی بڑا اوکھا ہو کے پٹھے وڑ کے لے آیا تے ہاتھ والی مشین تے کترا وی کیتا ہے مو چھواری ودیا سکول تے پچھلے پارے گڈڑا ہو کے تے مچھی نو کترا وی کھتیا ہے مو جلے شامل تھار کڈھن دا موقع آیا میاں جی اوسلے ماج تے پیر چا کھلوتی ہے، اچھا بھئی جے ماج پیر چا کھلوتی ہے اے مولوی کول جے دے کول آیا کھلوتا ہے اے کوئی اس ماج دا پیو بندے بندے آپس لڑن تو سلو کراون والے بندے نو لے بنی دا کدی مجھی نو لے گئے ہو کہنا نہیں جی ہائے بھائی ایک نے بھی مل گیا 1500 یہ تے کہے سکھے دے مولوی تے 1500 2000 پانچ دا اے نا کی ہے خبر اللہ اکبر نا او گلی کاری بندیاں دی آپس وچ لڑائی ہوندی ہے سیاڑے بندے وچ پے کے سارے کاری دی گئی او گلندر دے نہیں کرے خدا دے قرآن دی جد دی بے عزتی کرنی شروع کر دیتی ہے ساری عزت کی ابھی خدا نے لیرا لیرا کر دی اپنے ایمان نال دسو جو بھی کلمہ اے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پڑھتا ہے تو قرآن نو منن دا دعویٰ کرتا ہے کہ نہیں کرتا، ایسے کلمہ گو دے نزدیک سب تو زیادہ دنیا تے مقدس کتاب ہے تے صرف اللہ دا قرآن، بے شک
میں کوئی کسی فرقے کا نام تو نہیں لیا، بریلوی امتا بھی قرآن مقدس سمجھے دے خدا کی کتاب منن کا دعویٰ ہے کہ نہیں؟ بولو، ہر جماعت والا منن دعویٰ ہر بندہ کرتا ہے، مگر پھر بھی ہور تو ہور رہ گئے، پوری دنیا کی اتفاق کرنا تو بڑا مشکل ہے۔ میں تو یہ چاہنا جو اللہ کرے تو پاکستانی مولویوں کے اندر اتفاق پیدا ہو جائے، بھائیو ابا جی رحمت اللہ علیہ اکثر فرمائیے ہوتے ہیں، وہ فرمائیے ہیں کہ عام آدمی چھڑک جائے نا راہ ہدایت تو ہٹ جائے تو اپنے صرف نقصان کرے، مولوی جدا اسلام تو ہٹ جائے نا پورے ٹھٹے کا رگڑا کاٹ جائے، اور واقعتاً حقیقتاً جی مولوی صاحب ہو رہی گئے وہ مقتدی ہی، اللہ شالا اصل مولویوں کو ایک کلے کے کھلوڑ کی توفیق نصیب کرنا، آخو جا تا اللہ کریم نے فرمایا میرا سونا محمد رسول اللہ تو مذہب اسلام نو بیان کرنا اگاں لوگاں دے دل دیاں صفائیاں کرن والا کون؟ بولو، ایک وقت دا خلیفہ بادشاہ اس نے اللہ دے ولی نو آکھیا یار میں تینوں قاضی القضات بناونا چاہنا، تینوں میں چیف جسٹس بناونا چاہنا، اس اللہ دے نیک بندے نے فرمایا کہ میں اس قابل نہیں ہوں، میں اس حالانکہ وہ بندہ بہت بڑا فقیہ ہے عالم ہے متقی ہے اللہ دا ولی ہے، اسے وجہ تو بادشاہ نے آخیا کہ میں تینوں قاضی القضات بناونا چاہنا، بادشاہ نے گل کی اگو اس نے انکار کیتا ہے، بادشاہ نے اپنی انسلٹ سمجھی بے عزتی سمجھی کہ آڈر میں کیتا ہے تے اگو اس انکار کیوں کر دیتا ہے، اس اللہ دے بندے نے ویکھیا ہے کہ بادشاہ نو میرا انکار ناگوار گزریا ہے، او دے متھے تو اس پڑھ لیا کہ بادشاہ میرے تے ناراض ہویا، وہ کوئی ایڈی وڈی گل تو کوئی نہیں، مگر ویکھو اللہ لے لوگاں دا قرآن نال کتنا گہرا تعلق، ہر گل دا جواب ابو اللہ دا قرآن پڑھ کے پیا دینا، آکھن لگا بادشاہ سلامت ناراض ہونے کی ضرورت نہیں، جی میں انکار کیتا تو میں اپنی حقیقت خود جاننا میں اس چیز دے اہل نہیں ہاں، مگر تو ایک اپنی انا سمجھ کے تے بے ادبی پیا سمجھے دا ہے، تو کوئی خدا نالو وڈا تا کوئی نہیں، تو اللہ نالو وڈا تا نہیں ہے، تو بھی اللہ دی دتی ہوئی بادشاہت وچوں ایک محدود جیا حقیر جیا بادشاہ، او تا شہنشاہ کائنات اللہ نے جدا زمین تے آسمان نو فرمایا اِنَّا اپنی امانت دینا چاہنا، مگر
نعمت رہانے زمین و آسمان پہاڑ نے فا پہنا اللہ دی امانت لوڑ تو انکار کیتا انکار کیتا تے جدا اللہ دا حکم اللہ دی امانت لوڑ تو انہاں تنہاں نے انکار کیتا اللہ نے تین نہیں آخیا جو بنا بھی میں تانوں تے اگو میری گل بھی منو نہیں اللہ نو تا چاہیے زمین نو ہی پھن دینا آسمان نو ہی تروڑ دینا تے ول پہاڑ نو بھی لے جا کر دینا مگر اللہ نے انہاں نو کچھ نہیں آخیا کیوں نہیں آخیا کیونکہ اللہ نو پتا ہی کہ تین میں رب دی نعمت نو چاہن دی طاقت رکھ دے نہیں اس وجہ تو اللہ انہاں تے ناراض نہیں ہویا تو کس بات دی بولی ہے کہ میں تیرے اگو انکار کیتا ہے تے تو پیا متھے تے وٹ پڑنا ہے تیرے جائے لکھاں بادشاہاں نو میں ٹھکرا سکتا مگر اللہ دے آکامات دا انکار کر سکدا نہیں ہاں میں تیرے دتے ہوئے اس عہدے نو قبول کرنا نہیں ہے ہو سکدا ہے میں چیف جسٹس بن جاواں میرے اندر رونق نہ پیدا ہو جائے میرے اندر تکبر نہ پیدا ہو جائے میرے اندر نا انصافی دی سوچ نہ پیدا ہو جائے میرے اندر ظلم دا تصور نہ پیدا ہو جائے میرے اندر تکبر تے لعنت دی جھلک نہ پیدا ہو جائے جڑے آپ دے اندر اللہ نے مینوں رکھیا ہے میں کسے دے رونا فخر سمجھے دا میں ٹاٹا تے رہ کے گزارا کر لئی سا میں پھٹے پرانے چیتڑے پا کے گزارا کر لئی سا ٹکڑوں میں پانی نال کھا کے گزارا کر لینا ہے مگر میں محمد کی سنت کے خلاف نہیں چل سکتا میں انہیں قدری نشین تا رہ سکتا تے میں اللہ کی عبادت کے اندر لگا رہ وینا اپنی مرضی نال ون چ ٹر پھر کے تے میں اللہ دے قرآن دا پیغام پہنچا دینا اللہ دے قرآن دا مسئلہ سنا دینا لہذا جے میں تیرا پاپ ہو گیا تو میں اللہ دے قرآن دا پیغام نہیں پہنچا سکتا میں اس چیف جس نے سوالے عہدے نو ٹھڈا تبار سکتا مگر اللہ دے قرآن دی تبلیغ کرن تو میں کدی باز نہیں آ سکتا مگر اللہ نے قرآن نال تعلق توڑیا میرا خیال ہے کہ ہوں تھوڑا جہا قرآن کھلیندے ونجائے ماشاءاللہ پڑھدے ونجائے پتا لگتا جائے جو جٹ اختلاف کرنے بولو اللہ فرماتا مختلف الذین اوتوا الکتاب الا من بعد ما جاءهم العلم انہوں دے پاس علم بھی موجود ہے مگر پھر بھی بہیم بینہم زد دی وجہ تو وہ میرے پیغمبر نال اختلاف کریں دے اے دوراں دا دل بھی منیں دے کہ محمد دی زبان بھی سچی ہے تے محمد پاک دی زبان وچوں نکلن والا قرآن بھی سچا ہے مثلا اللہ دا پاک پیغمبر پیا پڑھدا ہے او پڑھیے انج سمجھو کہ میں ہور تقریر میری شروع ہو گئی اللہ دا پیغمبر قرآن پہ پڑھتا ہے شروع لگی ہے ماشاء اللہ جی ہاں شروع ہو گیا
اللہ دا پیغمبر پیا پڑھدا ہے قل لا لگ بھی جانی ہے پیار ہمش جو بھج گیا
دفاع کرنا. حالانکہ انہوں نے پتا ہے کہ ہر پیغمبر کے بارے اللہ فرماتا ہے کوئی پیغمبر یار مل غیب نہیں آئے. ہر پردے کی حقیقت علم رکھنا والا کون اسا جٹا مسلمان جٹا مسلمان نے منیا کہ کوئی نہ اسا منے بولو جڑے جٹ مسلمان منی بیٹھے ہو تھوڑا جا کھڑا کرے آئے اے اسا سارے من لیا ہے. ہر پردے دا علم رکھن والا کون اول اچھا ہر پردے وچ رہن والے دی آواز اول اول پردے آئے تے دسے نے آئے کہ سن قرآن بھی رکھنا پڑے
ول وی آدھا مردے اپنی عزت بچاون دی خاطر وقت بھی سر تے رکھ کے کھلوتا وہ اللہ دا قرآن ہے ان پتا ہی میری عزت بچائی سی تری ہو مگر وہ سر تے رکھی کھلوتا ہے دل چ رکھن واسطے تیار ہے میرا بھائی اسلام اللہ دی قسم نرا در سے اتحاد ہے نرا در سے اتفاق ہے اختلاف کوئی کر سکتا ہے جس کا اسلام نال اتفاق ہے کوئی قرآن پاک کہی گل نکلے سی نکلی ہوئی تے پچھڑی ہوئی تے کھڑی گل اپنی امانت دیانت نال دسو ساڈیا ماوا بہن بڑھڑیاں تندور تے بیٹھی ہوئی بھی من گئی تے موئے ساڈی سن گئے مگر مولوی منے بولو تے میں کوئی قرآن دی آیت پڑھ کے غلط تے نہیں آتا سب تو پہلے فرنٹ تے ہن کے پیغمبر دے دشمن تے کون آ بولا بولا اللہ شالا اسان مولویاں نو اتفاق دے آمین اللہ شالا اسان مولویاں نو اسلام والی دولت نصیب آمین اللہ دے قرآن نے فرمایا جاگے بیٹھے ہو رہا اللہ دے قرآن نے تاکہ اختلاف نو مٹائے اختلاف مچایا نے بلکہ اختلاف نو بولو نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے آت جد اسلام دا تعارف کرائے علماء یہود آ گئے آخر لگے اے محمد تو ڈاڈا جو ہو بادشاہ جو ہو تو سڈے اتنے فتوے لینا رہنا ہے اصا تو ملت ابراہیم تے چلن والے کیڑی شاید اصا بھی کوئی بے پیرے نہیں ہے اصا ابراہیم خلیل اللہ دی شریعت دے پیروکار یہ کون آخر لگے یہودی یہودیاں دے علماء ادو آ گئے علماء نصارا وہ آخن لگے نہیں نہیں ابراہیم خلیل اللہ کلہ ان دنائی کچھ ابراہیم دی شریعت اساں وی چل دے ساڈا امام بھی ابراہیم خلیل اللہ توجہ کریا جس ٹائم یہ دو گھر ٹر گئے وہ جڑے مکے والے قریشیاں جنہاں نوں یہ دوئے مولوی رل کے چپرا دیندے ہیں وہ نیڑے آ گئے انہاں نے آکھیا نا مرادو اساں وی تے تہاڈی اکھ لگ کے ٹرتے پئے ہیں ول سر ابراہیم تہاڈا نہیں بلکہ ساڈا وی ابراہیم علیہ السلام ہے مکے والے مشرک وی ابراہیم ہی سڈیندے تے علماء یہود وی اپنے آپ نوں ابراہیم ہی سڈیندے علماء نصارا یعنی عیسائیاں دے علماء وی اپنے آپ نوں ابراہیم ہی سڑیں دے جدہ انہاں ساریاں نے گل کیتی ہے اتو اللہ کریم نے وال اعلان فرمایا توجہ ہے نا یا اہل الکتاب لم تحاجون فی ابراہیم ابراہیم دے بارے کیوں پہ جھگڑ دیو کچھ مولوی آدن ساڈا ہے کچھ مولوی آدن ابراہیم خلیل اللہ ساڈا ہے تے مکے والے مشرک آدن کے ابراہیم ساڈا ہے وما انزلت التوراۃ والانجیل الا من بعدی افلا ابراہیم نال کیویں تعلق ہو سکدا ہے حالانکہ تورات انجیل دے آون تو کئی صدیاں پہلے دا میرا ابراہیم گزر گیا سمجھے دے پئے ماشاءاللہ تورات اتری موسیٰ کلیم اللہ تے انجیل آئی عیسیٰ روح اللہ تے
اللہ فرماتا ہے ابراہیم خلیل اللہ تا کئی صدیاں انہاں پیغمبراں تو پہلے دا گزر گیا ہے، تورات تا بعد جائیے انجیل تا بعد جائیے تے تہاڈا کیویں ابراہیم نال تعلق پیدا ہو گیا ہے؟ افلا تعقلو متلا دینا کہ چنگے بندے دے افلا تاکلو نے کسے بے وقوف دے کم ہو سکدا ہے؟ تے جے کر سچی گل پوچھ دے او میں رب کولوں تا ابراہیم علیہ الصلوۃ والسلام دی وضاحت میں اللہ خود فرما دینا ما کانا ابراہیم یہودیاں ولا نصرانیاں ولکن کانا حنیفا مسلما وما کان من المشرکین۔ میرا ابراہیم خلیل اللہ یہودیاں دا وی نہیں ہے، عیسائیاں دا وی نہیں ہے، مشرکین دا وی نہیں ہے، میں رب کولو پوچھو تا میرا ابراہیم حنیفا مسلما حنیفا مسلما۔ اوے میرا ابراہیم اندروں باہروں سچا مسلمان اللہ پاک فرماتا ہے میرا ابراہیم سچا مسلمان ہے حنیفا مسلمان۔ معلوم ہویا خود قرآن نے مسلمان دا معنی سمجھا دیتا، مسلمان ہوتا ہی ہو جڑا اللہ دی مانے، مسلمان ہوتا ہی ہو جڑا رسول اللہ دی مانے، مسلمان ہوتا ہی ہو جڑا پابند پیدا ہوئے، مسلمان ہوتا ہی ہو جڑا رب دی پسند والا مذہب رکھے۔ تے رب دی پسند والا مذہب کیا؟ ان الدین عند اللہ الاسلام۔ اللہ دا پسندیدہ مذہب اسلام ہے۔ تے اللہ فرماتا ہے میرے ابراہیم کیا حنیفا مسلما۔ اللہ نے مسلمان دا والے عمل وکھا دیتا ہے، ہوئے مسلمان تے مشرک نال جوڑ ہوئے، ہوئے مسلمان تے کٹھیاں مشرک دیاں کھاندا پیا ہوئے، ہوئے مسلمان تے رشتے مشرک نال کرے، ہوئے مسلمان تے جنازے مشرک دے پڑے، ہوئے مسلمان تے امام تا مشرک ہی نہ دیا کرے۔ تا اللہ نے فرمایا حنیفا مسلما مشرکی۔ ابراہیم ورگا مسلمان ہوئے او تا جوڑ کدی مشرک نال ہو سکدا نہیں۔ نعرہ تکبیر اللہ دے قرآن نے سمجھا دیتا ہے۔ پیغمبر جدا قرآن پڑھ کے اسلام دسنا اگوں جٹ تا من لیں گے مگر مولوی منن واسطے تیار منن واسطے تیار نہیں۔ جویں اللہ دے قرآن نے فرمایا ہے لا کامیاب تمانا کے بیان نہیں ہو سکتا، کامیاب نہیں ہو سکتا مومن موحد مسلمان تے اسان
بھائی سو عطا پاویں جیڑی صورت نال آئے جادو کرتا جادو مومن تے کامیاب نہیں ہو سکتا نہیں ہو سکتا قرآن سچا ہے کہ نہیں سچا منیا ہے کہ نہیں منیا بولو منیا اللہ دے قرآن منتے ہو کہ نہیں منتے وہ جٹو خوش نصیب ہو ساڈے حصے دے اندر قرآن تے مولیا دے حصے دے اندر فتوے کیڑی شاید اے فتوے لکھ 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 کے گھیسیاں لے کے دسے شوتے مفتی بنے امتیازی سند ملتی ہے مفتی آپ کرما والے استنجا کرن دے وال نہ ہوئے نا جتھے پھس جاوے تو سند افتا والی بھی کھائی کھلوتا میں بلے بھائی میں تو مفتی ہو جاؤں اللہ اللہ بھائیو خدا را خدا را خدا دے قرآن نال کھیل تماشا نہ کرو دنیا کی کوئی کتاب تین ضرورت پہ جائے تین دنیا دے کسے کونے تو منگواؤ نہیں پوسی مگر تیری دو جہان دی عزت دی ضامن کتاب اللہ قرآن توڑ تیرے گھر پہنچا جائے سبحان اللہ اللہ فرماندا ہے ادھے ادھے کیوں دھکے تے ٹھڈے کھانا ہے گھر بہ کے مطالعہ تو اس وجہ کر اور بیٹھو دعا کر اللہ میرے اس راہ تے توڑ جڑا راہ تیرا قرآن دسدا ہے سچے دل نال تو چمند صبح سویرے اٹھی سے تے نور دی بات دسے سبحان اللہ اللہ اکبر مگر ہر کتاب نو پڑھ دے مگر قرآن دے نیڑے نہیں قرآن نے فرمایا کہ جادوگر کدی کامیاب قرآن نے فرمایا کہ جادوگر کدی مومن تے کامیاب نہیں ہو سکدا اسا جٹا تے مان لے مگر مولیاں نے منے وہ تو اتنی ضد تے آئے کہ اتھو تک بھی آخر لگ گئے کہ اے قرآن دیا آخری دو سورت قرآن ہی نہیں خدا دی قسم اتھو تک لوگ دیر کہ قرآن دیا آخری دو سورت جہاں ہیں قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس اے آخری دو سورت نو قرآن بھی منیندے اوے اپنے ایمان نال دسو جٹو قرآن دیاں کتنیاں سورتاں چودہ پوری سورت نو غیب کرنا اے مولوی دا جگر ہے مگر میرے جے کمزور ایمان والے دا ایمان ہے کہ 6666 آیات وچوں 66 آیت دے ایک حرف دا انکار کرنے والا بھی ڈر اسلام وچوں ہر جائے اے تا جگر ہے مولوی دا جڑا آدھا ہے کہ آخری دو سورت قرآن دا حصہ ہی نہیں تے ول کچھ تہیو جے سنجیدہ بے وقوف ہے او دم قرآن دیاں سورت تے مگر اے دوبارہ ول اللہ نازل فرمائیے اے بار بار اللہ سورت نازل کرے نہ رہا ہے کچھ لوگ ان آخریاں دو سورت دا انکار کریں گے تے کچھ ایو جے بد نصیب ان جڑے آدے ہوئے کہ قرآن دا موٹھلی سورت فاتحہ بھی قرآن دا حصہ نہیں او دن فاتحہ نہیں اے دن آخری دو سورت نہیں جھوٹے تے اللہ دی لعنت ہوے میری دعا ہے جو اللہ
آخری سامی نکلے تیرے قرآن دی عزت جی نکلے اللہ تیرے قرآن دے نال دے سچی کتاب کوئی نہیں لہذا تیرا قرآن نے اگر کتے دا وی ذکر فرمایا مکھی دا وی ذکر فرمایا فرعون دا ذکر فرمایا مچھر دا وی ذکر فرمایا مگر اس ذکر نو وی اللہ نے محمد دی امت واسطے رحمت دا سماں بڑا چھوڑیا ہے اللہ فرماندا ہے میرا یہ قانون ہے کہ جے دے دل دے اندر میرا قرآن تے اسلام وسن والا ہوئے ایو جے مومن دے اتے کدی شیطان مردود دا میں اثر ہون نہیں دیندا او دی تعلیم میں چلن نہیں دیندا او تو جادو میں چلن نہیں دیندا اس نو پایا جڑا اٹھیندا پیا ہے چھک لے اتھائی نو اگا منگن دے اللہ فرمانا ہے لا یفلح الساحر جڑا مومن بندہ ہے موحد میرے محمد دا وفادار ہے جڑا مذہب اسلام دا وفادار ہے او دے اتے کدی حملہ کرنے والا نہیں ہو سکتا غدار ہے جڑا اسلام دا وفادار ہے شیطان اسلام دا غدار ہے مسلمان اسلام دا وفادار ہے شیطان پیغمبر دا وی غدار ہے پیغمبر دی شریعت دا وی غدار ہے اللہ فرمائندا ہے جیڑا اج میرے پیغمبر دے مذہب دا غدار ہوئے او دے واسطے میں اللہ نے اعلان فرما دیتا ہے لا یفلح الساحر غدار کدی مومن وفادار تے کامیاب نہیں ہو سکتا لہذا اللہ نے تائی مومن موحد دے بارے فرمایا لیس لہ سلطان علی الذین آمنوا وعلی کرا اللہ شلا کلیم اللہ دی شکلی ہے مانا لی بڑا دے دروئی خدا دی نے او جنڈو میں مولویاں نو سمجھاون دی کوشش نہیں پیا کرنا میں تو سجٹ نو سمجھاون دی کوشش پیا کرنا مولوی جنوی بے ایمان ہوندا ہے باغیاں بے نہ او جان بوجھ کے بے ایمان ہوندا ہے اللہ دا قران کے پیا دا ہے لئی صدا سلطان مال اللہ دین آمانو جڑے ایماندار انہاں تے تیرا زور نہیں چل سکدا تے مومن مسلمان کیڑے لوگوں دے مالا ربی میں توکلو جنہاں نوں بھکھ رکھاں تاں امیداں میرے تے رکھ دے جنہاں دے بچے مذیب کرا دے تاں یاری میرے نال رکھ دے میں انہاں نوں بھکھیاں کمیاں تے سوا چھوڑا تاں امیداں میرے نال رکھ دے وطن تے وطن کر دے تاں امیداں میرے تے رکھ دے تو کدی تمیز والے پاسے نہیں ویندے ہاڈیاں تے کڈیاں موتیاں نہیں ٹنگے دے پرانے لتر پٹھے نہیں ٹنگے دے تمیز لکھ لکھ کے کاٹج نہیں بندے او مچھی تے گائی تے گل دے اندر گانیاں نہیں پیندے ڈھول ڈھمکے نہیں پیندے پھر سال دے وچ تمیز نہیں پور کے رکھدے سے دے کنڈے دانیاں دے وچ نہیں رکھدے سے دے کنڈے پھر سال دے پور کے نہیں رکھدے دانیاں دی برکت واسطے سور دیاں ہڈیاں نہیں رکھدے سورت مال پٹ کے وچ نہیں رکھدے بلکہ جڑا میرے محمد دا وفادار ہوندا ہے مالا رب یتوکل او کلے امید کہندے ہو تے رکھدے ہلو
کھوتیاں ہوئے جیبھاں بھی کٹیاں کھلوتیاں ہوئے انہاں دے منہ جو خون دے فوارے پہ نکل دے ہوئے تاہی انہاں دا دل جڑا بول بول کے اللہ تعلق دا اظہار پیا کرے گا ਭਾਵੇਂ ਦੁਨੀਆਂ ਤੇ ਕੰਮੀ ਸੜੀ ਮਣ ਵਾਲੇ ਆਉਂਦੇ ਹਨ ਮਗਰ ਅੱਲਾ ਨੂੰ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਇੱਕ ਪਿਆਰ ਹੁੰਦਾ ਹੈ ਉਹਨਾਂ ਦੇ ਦਿਲ ਦੀ ਤਰਜਮਾਨੀ ਕਰਕੇ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦੇ ਬੋਲਾਂ ਨੂੰ ਕੁਰਾਨ ਬਣਾ ਕੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਨਾਲ ਕਰ ਛੱਡਦਾ دل انہاں دا تھلا بھلیندا ہے انہاں دے دل دیاں ترجمانیاں قرآن پہ کریندا ہے او روتے وکھنا تینو تے ول وی سڑو سے جتھوں کڈوا مڑ والے نو پے مرے دے مزہ آندا وی اسے ویلے کتھے بندے نو پتا ہوے میرے بچے کو ہون والا کون ہے میرے پیر ٹکواون والا کون ہے میری معصوم اٹھیاں تے پھیٹاں وچ نیندے مروا کے پٹھا لٹکواون ਮਰਵਾਣ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ ਸਾਨੂੰ ਦਰ ਪਦਰ ਕਰਨ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ ਸਾਨੂੰ ਭੁੱਖਿਆਂ ਰੱਖਣ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਹੈ ਕਿ ਸਾਰਾ ਕੁਝ ਸਾਡੇ ਨਾਲ ਕਰਵਾਉਣ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ ਮਗਰ ਵੱਲ ਵੀ ਉਹ ਸਾਨੂੰ ਉਸੇ ਨੂੰ ਫਲੇ ਮਰੇ ਦੇ ਵੱਲ ਵੀ ਕੀ ਆ ਤੇਰਾ ਪਤਾ قربان جاوے میرا سارا خاندان انہاں مسلماناں دے رب نہ آکھے تے انہاں زبان نال نہیں آکھیا انہاں دا دل پیا بھلے دے انہاں دے دل دے لفظاں نوں اللہ نے قرآن پڑھا چھوڑیا ہے او دلوں کی بیٹھیا تیرے رب بندے دے سجن ہوندے اوتھے دشمن وی ہوندے آ سجن وی ہوندے تے دشمن وی ہوندے اکھان سیاںیاں دا بنیا ہویا ہے جتھے وال کالے اوتھے نال چٹے وی ہوندے آ جتھے سجن وی ہوندے نہ دشمن وی ہوندے آ اوے دشمن جڑے میرے آ میں کوئی کہن دا بننا تا نہیں لتاڑیا ہویا میں کوئی کہن دا رقبہ تا تلے دبایا ہویا نہیں آ میرا قصور ہی والا ہے میں پھاوے وٹے تو وٹا بھی بھالی کیوں نہ جائے وٹے تو وٹا شہن شاہی دنیا تا کیوں نہ جائے اتھے قریب اللہ بلو اجن تا کھٹی لیے نہیں ملیے ساری دنیا نو چھوڑ سکتا ہے مگر کلیم اللہ قرآن نہ دو سنگت میں کروار سکتا ہے اتھے بات مولوی بھی دشمنے پیر بھی دشمنے جادو کر بھی دشمنے اپنے بھی دشمن پرائے بھی دشمن خدا کی قسم منبر رسول تے
سامنے بہ کے عرض کر رہا ہے اج جے کر اپنے بھی اپنے حق چھڑا گئے کلیم اللہ کولو اسے وجہ تو چھڑا گئے جیڑی سد تو مرے میں وہ سد میرے کولو نہیں لگتی تیرا راہ وکھرا ہے تو میرا راہ وکھرا ہے کلیم اللہ ہس کے چاہ لیا ہے خدا دی تقدیر دا فیصلہ مسلمان آدمی قرآن دی من لیندا ہے
تے مولوی قرآن والی گل والے پاسے آندا نہیں, او کہدا چل ویندا مسلمان آندا میرے ایمان نوں ویکھ شیطان مل ویندا, تے مولوی کہدا نہیں شیطان دا اثر بولو, تے مسلمان کہدا شیطان مینوں ویکھ کے مل ویندا, مولیاں نال شیطان رل ویندا تے مومن تو شیطان. اس وجہ تو اللہ کریم فرماتا ہے لا یفلح السائر, جادوگر کدی مومن تے اپنا مقصد نال کامیاب نہیں ہو سکتا. یعنی اسلام نے آخیا کہ عالم الغیب کون, اسلام نے آخیا ہے کہ پردے چ سنن والا کون, اسلام نے آخیا ہے کہ ول اے ہر جاتے سر سر کائنات دیکھ بھال کرن والا کون, اسلام نے آخیا کہ مومن دی حفاظت کرن والا کون. جٹا نے تو اسلام نو مان لیا ہے, مولویاں نے اسلام نو منیا کوئی نہیں ہے. اسلام آخیا مردے نہیں سنتے, مولویاں سر تے قرآن رکھے آخیا جو سنتے نہ سنتے نہ سنتے. اسلام نے آخیا عالم الغیب کون, مولوی آخیا وہ ساڈیاں پیڑیاں بھی عالم الغیب. قرآن نے آخیا ہے شیطان دا اثر مومن تے ہو سکتا نہیں ہے, مولویاں نے آخیا جو سب تو پہلے ساڈے اتنے چل رہتا ہے. مولوی آ دن سب تو پہلے شیطان دا حملہ سچے ہیں نا, پہلے رشتے داری آپ نہیں بنائی دیتا وقت مریداں دیر لے ویندیاں اللہ دی ذات دا واسطہ ہی نے. او بھائیو میں کوئی فرشتہ سیرت نہیں ہاں, میرے اندر بھی لکھاں عیب تے کمزوریاں ہیں, میرے اندر بھی لکھاں نقائص, میرے اندر بھی ڈھیر عیوب, میرے اندر بھی ڈھیر خطا کاریاں ہیں بھائیاں, مگر سن لاؤ اللہ دی قسم اللہ دا وعدہ اے ہے جیڑا دلوں ہو کے میرے قرآن دی عزت کرن والا لگی ودی آئی ہے. اس قرآن کی عزت کی وجہ تو وہ چھوٹیاں غلطیاں نو ہی میں اللہ معاف کر دینا, جڑا میرے اسلام نو بدنام کرن والا ہوئے اے نہیں میں آتا پیا کہ ہی کو دنیا دوتے مرکلی شاہ توحید والے مسلمان ہے. کوئی ضروری نہیں کہ صرف مرکلی شاہ توحید رکن بننے والے مسلمان ہے, بھاوے مرکلی شاہ توحید نال نامی رلے تے رکن نامی بنے, مگر اللہ دے قرآن دا حیا کر, میرے مصطفیٰ دی سنت دا حیا کر, میرے محمد دے مذہب اسلام دا حیا کر, جدا رنہ دا حیا کر لے ہوئی مل تیرا نام مسلمان ہو جانا ہے. مگر میں نامے نالے کہہ رہا ہوں کہ اللہ دی اس زمین تے اللہ دی اس چھت آسمان دے تلے جے کر 100% سچی تے حقی جماعت اوہ جماعت مرکزی شاہد توحید و سنہ کہندا بانی حضرت علامہ محمد سید خان رحمت اللہ تعالی علیہ, اللہ دی ذاتی قسم ہے میں انت نہیں آدھا کہ میرا باپ کو پہنچی ہوئی سرکار آئی, پہنچی ہوئی سرکار تا کوئی نہ بھائی, مگر اللہ دا ولی ضرور آئی جیڑی او دنیا دے اپنی تقریراں دے اندر گلاں کر کے جی آوا او 100% اج اپنی اکھی نال ویکھ پیا ہے. کچھ مولویاں تے علماء دے بارے حضرت علامہ صاحب فرمائیندے ہیں اج تاں تو مولویاں دی اکھ لگ کے تے میرے خلاف ہے, او یار اے تو موقع آنے انہاں مولویاں تینوں ہی دھوکا دینا. اج جنہ دی اکھ لگ کے تو میری مخالفت پیا کرنا ہے لوگاں نے کل تیرے موٹھے تے بھی ہاتھ رکھنا کوئی نہیں ہے, لہذا اللہ کریم نے ساتھ پر دیتا ہے کیڑا مخلص
پیغمبر دے اسلام تے چلن والا ہوتا ہے اللہ او دی محنت نو کدی ضائع تے برباد نہیں ہون دیندا اللہ ماں سید خان تے اللہ دیا کروڑا رحمت ہوویں او ٹر گیا ہے جڑا کچھ میرے اندر استطاعت ہے قوت ہے اصل تو وہ قرآن پڑھ پڑھ کے سناونا ہے مگر پاک پاک ہوتا ہے بیٹا بیٹا ہوتا ہے کوئی اصل صرف نقالی کریں گے ودیا ہمیشہ رہن واسطے میں نہیں تھے کوئی نہیں ہوں ایک دن میں نہیں مر جانا ہے میرے تیری موت آ جانی ہے پتا نہیں اگلے سال تاری میری ملاقات ہوئے تو پھاوے نہ ہوئے جو ہی خدا دی نے جڑے اتنے آئے ہو میرا پیغام چا سمجھو میری وصیت چا سمجھو کلیم اللہ اتھو لے کے الیاذ باللہ معاذ اللہ اگر اس قرآن والے مسئلے تو پھر جاوے خدا دا واسطہ نے کلیم اللہ نو چھوڑ دیا ہے مگر قرآن والے تعلق نہ چھڑے آئے جڑا قرآن پہ آتا ہے لا یسمع دعا کوئی کھ بھی نہیں سنتا سنن والا کوڑے قرآن دلا یا علم کوئی عالم الغیب نہیں ہے عالم الغیب ذات کوڑے لا یملکون موتا ولا حیاتا موت و حیات مالک کوڑے خوشیاں تے غمیاں دے وڑ والا کوڑے اجاڑن تے وسا مر والا کوڑے مومن دی حفاظت کرن والا کوڑے تے مومن تے جادو دا اثر منن والا غدار ہے تے کوئی نہ جڑا نبی تے جادو دا اثر مندا اے او کوڑے تے جڑا انکار کریندا اے او مسلمان ہے کہ نہیں ہے لہذا او بھائیو کلیم اللہ ایمان دا نا نہیں کلیم اللہ دین اسلام دا نا نہیں لکھاں کلیم اللہ رل کے آ جائے علامہ محمد سید دی قیلائی نہیں مل سکدے لکھاں محمد سید رل کے آ جائے میرے محمد دی جتی نال کوئی نہیں مل سکدے تے تیرا محمد کھڑے اسلام بیان کرے گا اللہ یا اللہ کا قرآن سچا ہے کہ نہیں بولو اللہ کی قسم اللہ کا قرآن دا مومن تے جادو چل سکتا بولو مومن تے جادو چل سکتا ہاں جڑا آکھے جو میں ہاں بھی موید ہاں بھی مرکزی شاد تائیتا تے جل سے بھی کلیم اللہ دا کریں گا اونا میں بڑا پکا اللہ ماں ماں سہی نو سنوانا تے واللہ دا جو میرے گھر کپڑے پاتے پیوں دے میرے گھر دے کپڑے ان کوئی کئچی نال کٹ چھوڑے دا میرے گھر پیسے چوری ہو وائیں دے انہیں سمجھو کہ بندہ اپنے کارے میں اندر غلط ہے اللہ دا قرآن غلط نہیں ہو سکتا اللہ دا قرآن سچا ہے دعویٰ کرنے والا غلط ہو سکتا ہے اللہ دا قرآن پہ آتا ہے لا یفلح السائر او جڑا مومن مسلمان ہوئے میں نو رب ہون کی قسم ہے او جائے مومن دی جتی نہیں مل جادو چلن دیندا نہیں مسلمان کہندی منے سارے بولو مسلمان کہندی منے تے جڑے الحمدللہ قرآن نو منن والے او روئی خدا دی نے ویکھو ویکھی نال ہاتھ کھڑا نہ کریا اپنے سچی ایمان نال ہاتھ کھڑا کرنا تے دل جی ارادہ کرنا اللہ سا کلیم اللہ نو خوش نہیں پہ کریں دے تینوں پہ خوش کریں دے جڑے قرآن نو منیں دے او ہاتھ کھڑے کریا بولو
قرآن نو منندے ہو کے نہیں تساں مولویاں نو منندے ہو یا قرآن نو منندے ہو؟ تے قرآن علیہ السلام اتفاق پیدا کریندا ہے، قرآن علیہ السلام اختلاف نو مٹیندا پیا ہے، تے جیڑا دعویٰ کرے میں مسلمان ہاں ول مسلماناں تے فتوی لاوے، ول مسلماناں دی رکاوٹاں بڑے، ول مسلماناں تے پابندیاں لاوے، ول مسلماناں تے ایف آئی آر کٹوائے، ول مسلماناں دا مقابلہ کرے، ول مسلماناں تے فتوی لاوے، ول مسلماناں تے پھوکدا ہے۔ معلوم ہوندا ہے اے مولیاں دا پٹھو اے قرآن دے منن والا نہیں، قرآن دے منن والا نہیں، قرآن دے منن والا اے ادا ہے، زندگی تے موت دے منن والا کون ہے؟ اللہم مالک الملک تُعطی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء اللہ
اللہ مگر مولویوں نہیں بنیا بولو نہیں بنیا مولوی من لیں تاج تمیل منیا دکان تمیز والی بند کیتی نہیں جے لوگوں آخے نا دھی پتر دیون والا کون اللہ فیصلے تمیز نال چلاونے ان وال منے کچھ کی ہو جائے گی لوگ کفر کفر نہ بادشاہ ایک دوست آئی میں اپنے علاقے کا ایک واقعہ سنا موت ہو جائے وہ مجھے فرماون لگا بھائی سارے علاقے جگ پیر صاحب ہیں وہ مائی بڑھی گئی تے اس آخیا تمیز دینے آنا تویز لکھ دے اس نے سستا دور آئی اس وقت تویز لکھ دے سا مگر پانچ روپیے ضرور لے پانچ روپیے خیر اس طویل لکھ کے دے دیتا تو اس کرمالی نو آکھے جو پیٹی دے پاوے دے تلے رکھسے جتنا وزن زیادہ سی اتنا جلدی تیرے گھر والے دی اچھی گھٹی وئی سی خدا دا کرنا ایسا ہویا کہ او بندہ مر اے مر کرمالی جتھے بیٹھی ہوئے نے انہاں نوں چوک تاں آن دی کھڑی ہے دو ہے دی تو رن بیٹھی ہوں یقین رکھے چوک کو خیر تندور بیٹھی چپ کر میں ایک ٹونا کی تینوں دسے بھی پہ میں فلانا جڑا پیر نہیں وہ ٹکرایا منہ تمیز لے کسا لمبا چوڑا وہ مائی فدی گئی تے پیر ہی فدی پولیس نے تفتیش کی دو چار پولیس ٹھوکے اس پیر نو رگڑ سکی دس کے کیتا ہی اس آخیا صاف بہادر گل ہے مارو نہیں پہلے اس بڈھڑ نو آخو میرا تویز تو منگوا بڈھن نے دبکا ماریا وہ گئی وہ پیٹی دے پاوے تلے پی آئی کڈ کے لے آئی اس آخیا جناب مریا پیچھے میرا تویز جڑا لکھے ہویا وہ پہلے پڑھ لیا اتنے انہیں ویکیا لکھے ہویا بھی یہ بڈھڑ مرے نہ مرے میرے پانی بھرے جناب میں تو پانچ کھڑے کیتے اے دھپ ڈر تو بیچارا اپنی آئی نال کرے کی پولے والے دے بو سیدھے ہو گئے توانوں اجے تک سمجھ اے تو بیچارے اپنے کھڑے بیٹھے کرے دے ہو گئے تواڈی قسمت دے فیصلے لا اقول لكم عندي خزائن الله سبحان الله خزانے دا مالک کون بجارن تے وساون والا کون اپنے ایمان نال دسو اسا جٹا تے اسلام نو منیا اے مولویاں نے اللہ دا قرآن کے پیاد ہے لا اللہ
يخلقون شيئا وهم يخلقون أموات غير أحياء الله تعالى فرماتا کچھ نہیں کر سکتے بلکہ خود ہی کہندے بنے ہوئے خود بنا والا کون جد یہ میرے محتاج حاجت روا جنہ دیا قبر تے بن کے سڈ پہ مرے دے ان دے بارے میں رب دلان اموات اموات اگو پیا جو سن دے مردے جڑے اگو آدیا سن دے اللہ فرماندا ہے او بے وقوفا سن دے تاں جے زندہ ہوندے تے اے تا کیا ہے غیر احیا اے سن دے نہیں اے صرف کون مردے کون مردے سن دے ہیں جڑے زندہ ہیں تے اے جڑے موئے پے غیر احیا اے زندہ کوئی نہیں اللہ فرماندا ہے اے مردے تے اے اس نو کہ آدن نہیں نہیں اے جتنے تا مردے مر لے مگر مردے زندہ من لیا اللہ کے قرآن کیا فرمایا تس میں الموت او میرا سونا پیغمبر جنہاں تے موت آ سنا سکتا کوئی نہیں ہے ولا اللہ دا قرآن کے آتا ہے لا یستاخرون ساعتا ولا یستقدمون وہ جنہ دتے موت والا فیصلہ آ جائے جد میں رب دی تقدیر والا فیصلہ آ جائے ساڈے آئے ہوئے فیصلے نو کوئی ایک کھڑی بھی اگا پیچھا کر سکتا کوئی نہیں ہے وہ جدا اللہ کا فیصلہ آ جائے اتھے خود ولی روتے رہے ہیں خود نبی روتا رہے مگر اللہ دے آئے فیصلے روٹا سکتا بولو اللہ دا قرآن سچا کہ نہیں سچا بولن تو آواز آ رہا اے بھائی بیٹھی چارج کو کی بھی تھی برقرار کلی بات جو میں معروضات پیش کی سمجھ آئی اسلام اتحاد اتفاق والا مذہب ہے اختلاف والا مذہب اللہ نے پیغمبر دی شریعت دے مذہب دا سب تو پہلا اختلاف کرنے والا کیڑا ٹولا مولوی دا چاہو مول علم اہل علم لوگاں دے حق پیغمبر نال مخالفت کیتی جان بوجھ کے باغیاں بینا اندر انہوں نے بھی مندہ آئی کہ محمد بھی سچا ہے تے ہوتا قرآن بھی سچا ہے
اور خدا کی قسم ہے میں تو اگے بھی عرض کرتا ہونا والد محترم حضرت علامہ صاحب رحمت اللہ تعالی علیہ دی نسبت محنت دے لحاظ نال سونے محمد مصطفیٰ نال انہاں دی حیثیت کیا ہے؟ سونا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نال مقابلہ مولویا نے کیتا ہے سیم اپنے کنا نال سنے خلوت کے اندر بیٹھ کے تسلیم کرتے ہیں کہ خدا کی قسم قرآن نے بیان کرنے دا حق ادا کیتا ہے اللہ محمد صلی اللہ علیہ وسلم مگر سٹیج تے کھلو کے او تری انہاں دا ٹکر نہیں ہضم ہوندا جے تری اللہ محمد صلی اللہ علیہ وسلم بھوک نہ لگے سٹیج تے بھوک دے خلوت وچ بیٹھ کے تسلیم اللہ دے محبوب نے آنکھ تینوں میں سچا مذہب اسلام دیتا اسلام نو اگر ایسا من لئیے بریلوی بریلوی نہ راسی دیو بندی نہ راسی کوئی فرقہ فرقہ نہ راسی مگر سونے محمد پاک نے سونے مذہب اسلام نو قبول نکلے سارے لوگ مل کے دعا کرے سن اللہ کے دربار اگے اللہ قبول فرمائے ساتھ اللہ پڑے گا خاموش تو ہو اچا کر کے بولو جو تسا آدھے کے بیٹھے خطبہ پڑھو خطبہ پڑھو قاری صاحب یار میں اگے بھی کئی دفعہ عرض کرتا ہوں نا بھائی خطبہ جڑا ہے نا اللہ العظیم بغیر ایک بناوٹ دے حقیقت یہ ہے کہ وہ الفاظ صرف والد صاحب ہورا نو ہی سونے لگے اور پھر خصوص جڑا انداز میرے برادر عزیز مولانا نعیم اللہ خان صاحب کا ہے وہ تسا کے سن ہی لیا پتا یار مینو نہیں آتا پتا قاری صاحب سناؤ قاری صاحب سناؤ سناؤ اللهم صل على محمد وعلى محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وجود محمد صل على محمد أمامة محمد صل على حذاقة نزاقة لطافة جراءة قراءة محمد اللهم صل على محمد أحوال محمد أقوال محمد يمين محمد شمال محمد اللهم صل على محمد عذر محمد نظر محمد فكر محمد وفطر محمد اللهم صل على محمد بتوحيد محمد
محمد بن مجید محمد بن تقریم محمد صلی اللہ محمد بن تقریم محمد بن تقریم محمد بن تنزیل محمد بن تنشیر محمد بن تبشیر محمد بن تکمیل محمد رفیعنا محمد عرفانا محمد اکمل اجمل انور اطبب احبب محمد جسد محمد حسد محمد نسد محمد ولد محمد یاد محمد زیاد محمد کتاب محمد خطاب محمد اعلان محمد بیان محمد اللهم صل علی محمد اسر محمد نظر محمد یسر محمد اللهم صل علی محمد علاحت محمد سماحت محمد جماعت محمد خطابت محمد تلاوت محمد عیادت محمد حسابت محمد جسامت محمد صلی اللہ محمد تقبیل محمد تبصیر محمد تجسیم محمد صلی اللہ محمد عینین محمد عزبین محمد فتین محمد عینین محمد قدفین محمد رجلین محمد عذر نظر فکر فقر محمد اللهم صلی اللہ محمد یاد محمد زہاد محمد امید محمد عدیق محمد رفیق محمد ابی بکر صدیق محمد حضر محمد قدر محمد شوہر محمد اثر محمد حنید محمد قدر محمد عمر بن الخطاب محمد اعلان محمد زباد محمد قرآن محمد عثمان ابن عفان محمد تنکی محمد رسی محمد جلی محمد نلی محمد علی محمد عبد محمد عادل محمد عائشة محمد اللهم صل على محمد على ازان کر کے اگے دیتی نے شادی اور دعا ہی منگتے ہیں اس تو بعد کوئی بغیر نماز پڑھے دے کوئی نہ جائے دعا مانگے پر نماز اٹھائی ہو سی نماز پڑھ کے تے وقت جی دے دل کرے دائی دے کر صاحب نماز پڑھ رہے ہیں بیٹھ کے ایک بڑی دعا مانگ لو
سارے ساتھی بیٹھ کے خلوص نال دعا مانگو. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا في أموالنا وأهلنا وديننا ودنيانا. اللهم استر عوراتنا وآمن روعاتنا. اللهم نور قلوبنا واشرح صدورنا بمعرفة القرآن. اللهم انصر الإسلام والمسلمين. اللهم أيد الإسلام والمسلمين. اللهم أنج الإسلام والمسلمين. اللهم خذل وخذل من خذل دين محمد صلى الله عليه وسلم ولا تجعلنا منهم. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا. ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا. أنت مولانا فانصرنا على القوم الكافرين. انصرنا على القوم الظالمين. انصرنا على القوم المبتدعين. انصرنا على القوم المشركين. انصرنا على القوم المنافقين. انصرنا على القوم الشياطين. فانصرنا على القوم الكافرين. اللهم أنت الغني المتكبر المتعال لا يزال ونحن فقراء على بابك ومحتاج إليك وعبادك الذليل. اے اللہ جتنے موحد مسلم مسلمات بیمار ہیں انہاں شفا کامل عاجل نصیب فرما. اے اللہ جتنے بھی خالصتاً تیری رضا دی خاطر تیرے دین دی تھڑ کردے ہویا اج اتنے خراب موسم دے اندر بھی تشریف لے آئے ہیں انہاں دی اس آمد دی وجہ تو انہاں دے پچھلے سب گناہ معاف فرما. اے اللہ انہاں دے اندر جذبات ایمان بھرپور پیدا فرما دے اور جتنے بے اولاد ہیں انہاں نو صاحب اولاد فرما. اے اللہ ساڈے اس گھر ملک پاکستان نو امن اور سکون دا گہوارہ بنا. ہر دشمن اور ہر گندے انسان دی گندی نظر تو ساڈے گھر نو محفوظ فرما. اے اللہ ساڈے گھر دے اندر رہن والے بھی کوئی اگر ایسا ہے جڑا ملک دی دیواراں دا دشمن ہے اے اللہ اس نو بھی اسلام دا اور راہ ہدایت تے چلن والا سچا مسلمان بنا دے. اللہ جتنے بھی موحدین ہیں انہاں دی شرعی حاجات نو منظور و مقبول فرما. اور میرے برادرم راجہ ندیم صاحب نے خالصتاً جو اللہ تیرے دین دی خاطر محنت کاوش فرمائی ہے اللہ انہاں دے مال و دولت دے اندر بھی برکات دے نزول فرما. انہاں نو گھریلو پریشانیاں تو بھی محفوظ فرمائے اور اللہ پاک انہاں نو مزید ایمان دی قوت تے استقامت نصیب فرمائے. ربنا آتنا من لدنک رحمتا وہیئ لنا من امرنا رشدا. اے اللہ جتنے احباب متعلقین وابستہ ہیں قرآن و سنت دے مشن اور دعوت دے نال میرے مخلص موحدین علماء کرام اے اللہ مزید انہاں دے دلاں دے اندر اخلاص اور اپنی برکات دے نزول فرما. اے اللہ مزید انہاں نو اپنے دین واسطے قبول فرما. جتنے بھی احباب آئے ہیں اے اللہ انہاں دی شرعی حاجات منظور و مقبول فرما. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. وصلى الله تعالى على خير خلقه محمد وآله واصحابه اجمعين برحمتك يا ارحم الراحمين. خدا حافظ. سب سے کیا کرنا ہے.